السلام علیکم، میں تہاڈا اپنا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے ساڈے اس چینل تے نت نویں توں نویں پنجابی ویڈیو ریکارڈ کیتے جاندے دوہڑے، تے نت نویں توں نویں دوستاں دی فرمائشاں پوریاں کیتی جاندیاں ہن۔ اج سانوں سپیشل پاکستان توں فرمائش کیتی ساڈے ویر، ساڈے بھرا جناب ملک محمد عثمان اعوان صاحب آف جورا آباد، جناب قاری محمد فیصل شہزاد مکی صاحب آف جورا آباد، انہاں دی سپیشل فرمائش تے فخر ایشیا، فخر پنجاب، فخر ضلع سرگودھا، فخر ضلع خوشاب، خوشاب دھرتی دا مان، مرحوم راء منور حسین المعروف راء سائیں، انہاں دے چند دوہڑے، چند کلام دا بھائی فرمائش ہوئی ہے۔ بھائی اعوان صاحب، بھائی تیری سنگت دا سانوں شوق رہیا ہے، ساڈا پورا شوق کتوں ہی نہیں۔ تیری آس تے زندگی پئی نبھدی آئی، ساڈی آس دا مان رکھیو ہی نہیں۔ تے اساں زندگی تیرے ناں لا چھوڑی، ساڈی جیندیاں خبر لیو ہی نہیں۔ تیرے کفن دے شوق توں راء سائیں مویا ہے، میرا مڑ وی تن کجیو ہی نہیں۔ ملک صاحب، اعوان صاحب، قاری فیصل صاحب، بھئی کئی شے ونڈوں مگروں لہہ گئے نیں مخلص مجبور تے جھلے۔ کئی شے ونڈوں مگروں لہہ گئے نیں مخلص مجبور تے جھلے۔ گل لا لائے بختاں آلیاں نوں، شالا ہونی بخت سولے۔ تے اے ٹھیک اے سجن وی سٹ ویندن، اے ٹھیک اے سجن وی سٹ ویندن جداں بخت دا سورج ڈھلے۔ راء سائیں اج کون کریندا ہے کسیاں تے یار دے بھلے۔ راء سائیں اج کون کریندا ہے کسیاں دی ذات تے بھلے۔